میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم، سونیاں اونچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، سونا جنگلی پاک اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے، عظمت دلاں وچ رچ جاوے، دھوم زمانے وچ مچ جاوے، چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم، سونیاں اونچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، آمنا میدان لال محمد، عبداللہ دا بال محمد، محمد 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 محمد، آپ دی کوئی نامثال محمد، اپنی آپ مثال محمد، سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ